السلام علیکم ناظرین، جیسا کہ تہانوں اسیں کہہ رہے آں، دس رہے آں، زور و شور نال کہہ رہے آں کہ تیجی انٹرنیشنل پنجابی کانفرنس دے وچ تسیں اپنی شمولیت نوں یقینی بناؤ۔ تسیں آؤ گے تے تہانوں ہر شعبہ ہائے زندگی توں لوک ایہدے وچ شمولیت کردے دکھائی دین گے۔ ماں بولی پنجابی دا درد رکھن والے ایتھے بہت ساریاں روحاں پھر رہیاں نیں، اوہناں نال تہاڈی ملاقات کرواواں گے اور ہو سکدا اے اوہناں نال ملاقات کر کے سانوں کوئی نہ کوئی گل سکھن دا موقع مل جائے۔ ایسے چیز دی اک کڑی ساڈے نال میرے چاچو نصیر احمد موجود نیں، جیہڑے کہ کنگ شریف ضلع قصور توں تشریف لے کے آئے نیں اور ایہہ پنجابی دا کلام بہت اچھے طریقے نال پڑھدے نیں۔ ایہناں دا ماں بولی نال محبت دا انداز ایہہ ای اے کہ میں اپنی ماں بولی نوں اپنے کلام، اپنی آواز، اپنے سر دے راہیں جنی عوام تک پہنچا سکنا واں، پہنچاواں۔ تے میری ایہہ خواہش اے کہ تسیں وی میرے نال بنے رہوو اور نصیر احمد صاحب دی آواز توں محظوظ ہووو، جیہڑے کہ پنجابی بولیاں، پنجابی کلام تہاڈے اگے پیش کرن گے۔ ہاں، کجھ نین سوالی، کجھ نین سوداگر، تے کجھ نیناں پائیاں ہٹیاں۔ نین نیناں دے سودے کردے، ہتھے نین بھریندے چٹیاں۔ نین نیناں نوں زخمی کردے، اتے نین کریندے پٹیاں۔ غلام فریدا جے لڑ نین جے ونجن، اساں ہور کی کرنیاں کھٹیاں۔ ہاں دلڑی لٹے تئیں یار، یار سجن کدی موڑ مہاراں آ وطن۔ واہ، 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 کیا بات ہے جی۔ ہاں دلڑی لٹے تئیں یار۔ وقت دا بیلی ہر کوئی بندا، تے شالا وقت نہ کھاوے ڈولے۔ سجن وی بن دشمن جاندے، جدوں وقت نوں پیندے رولے۔ وقت سلامت ہووے ماہی، تے آ سجن کھلوندے کولے۔ غلام فریدا سدا وقت نہیں رہندے، ہو کدی ماسے تے کدی تولے۔ ہاں دلڑی لٹے تئیں یار، یار سجن کدی موڑ مہاراں آ وطن۔ دلڑی لٹے تئیں یار۔ باغ وچ گیا دل باغ نہیں ہوندا، بھاویں ہوون پھل ہزاراں۔ وطن جیہا پردیس نہیں ہوندا، ہو وطن دیاں نیں موج بہاراں۔ وچ پردیساں لاون یاری، تے ہوندیاں کم عقل دیاں ماراں۔ غلام فریدا، ہو میں تے وچ جنگلاں دے اکو یار دا نام پکاراں۔ ہاں دلڑی لٹے تئیں یار، یار سجن کدی موڑ مہاراں آ وطن، ہو دلڑی۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، سبحان اللہ۔ ایہہ سن ساڈے چاچو نصیر احمد گنگ شریف توں، جنہاں نے اپنی مدھر آواز دے وچ کچھ بولیاں، کچھ کلام پیش کر کے کوشش کیتی ہے کہ ماں بولی نال اپنا موہ ثابت کر سکن۔ تہاڈا بہت شکریہ جی، تسیں اپنا حصہ پا رہے ہو۔ اللہ پاک ایسے طرح ہی خیراں کردا رہوے۔ لو جی، مہربانی۔